رہ شاکر لیکھ دی لکھیاں تے بے بسیاں بائیاں قید وچ رہ شاکر لیکھ دی لکھیاں تے بے بسیاں بائیاں قید وچ ایک عید ضرور نبھاونا ہا تطہیراں تائیاں قید وچ اور سر قلم ندیم عظیم ہو گئے جندے جی حبدائیاں قید وچ لا وارث میت کمال پائے ہوئے مد فن دے سائیاں قید نہیں ڈریا زمن یزیدیاں تو کھلا حق دے نال حسین بہت مہربانی نہیں ڈریا زمن یزیدیاں تو کھلا حق دے نال حسین کسے پوتر کوہا کے تلیاں تے کیتا صبر کمال حسین کسے پتر کوہا کے تلیاں تے کیتا صبر کمال حسین اور جے دین تو واریا گھر دا گھر زہرا دا لال حسین پورے کر گیا وعدے نیزے تے واہ واہ لاجپال حسین لکھا این جوانی اکبر دی یا اصغر دا بچپن لکھا لکھا سیرے سگن میں قاسم دے یا ٹکڑے اثر بدن لکھا اور لکھا بازو قلم لکھا این جوانی اکبر دی یا اصغر دا بچپن لکھا لکھا سیرے سگن میں قاسم دے یا ٹکڑے اثر بدن لکھا اور لکھا بازو قلم یا برچی ہاں وچ مظلوم 72 تن لکھا لکھا کی تطہیر دی مالکہ دے دکھ سا نال زمن کربل دی دھرتی تے زال دین مصیبت دے وچ بھی حیال دین کربل دی دھرتی تے زال دین مصیبت دے وچ بھی حیال دین وفا ہوندا رب نال وعدہ پیاہا پیاسا تڑپ دا شہزادہ پیاہا تکیا پیارے احساس ہدایا پیاسے شہزادے نو گودے چھٹایا لشکر یزیدی نو ونج کے وکھایا التش والتش دا جملہ سنایا پتہ نہیں یزیداں نو کیڑا گمان آئی اساڈے عقیدے تریل وچ قرآن آئی پتہ نہیں یزیداں نو کیڑا گمان آئی اساڈے عقیدے تریل وچ قرآن آئی حق دے مخالف کمر انج نہ کسو معصوم علی اصغر دا کوئی جرم دسو معصوم ایڈا دسا مریندے کیوں ہو ظلم ساتھے ایڈا کرندے کیوں تیرا تے تیگاں دا رنگاں دا جانو کوئی نہیں لڑائیاں تے جنگاں دا جانو بھائی کمر کیا بات ہے کیا بات مقرر کرے تھوڑا جے اچھا شیر مہربانی سر تیرا تے تیگاں دے رنگاں دا جانو کوئی نہیں لڑائیاں تے جنگاں دا جانو عمر سعد نو سن کے غصہ جو آیا حرمل نو ظالم حکم چا سنایا کس تیر اصغر نو پانی پیواچا گلاتن تو باواں دے وچے چھڑا چا سادے دا نازک تے تسا صغیر آئی گلے تے جو لگا اترے پھنگیر کوئی غور و فکر جدامی کرے سی معصوم علی اصغر دے غم نو منے سی زمن ہار ہنجو دے راج کے پروسی جو معصوم لاشے دا بچے کی